پراٹھے۔ ساہ چڑھ گیا، چھڈ دیو۔ ساہ چڑھ گیا، چڑھ گیا۔ نہیں، خوشی کاہدی ماں، دس سہی۔ اوئے ہوئے، سرنگ ای بن گئی، کیا بات ہے۔ اوئے ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اج جی اسیں کی بنان لگے آں، انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گے تے انشاءاللہ بہت ای چٹپٹی چیز ہوئے گی۔ تسیں سوچو تے اونی دیر اسیں جیہڑا نا سامان سارا پورا کر لئیے۔ چلو جی ہن بالدے آں اگ۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ چٹکی وجا تے سہی۔ ہتھ گلا وا نا، اس لئی چٹکی گواچ گئی۔ ایہہ دیکھو، وجدی نہیں پئی صحیح طرح، نہیں تے ٹک ٹک دی آواز آنی سی۔ ہن تسیں پانی چ جا کے تے لبھ کے دیو۔ دراصل میں چٹکی اس لئی مارنی سیگی، میں کہیا سی میں بالن لگی اگ تے فیر اک دم اگ بل جانی سیگی۔ ٹائم جی ساڈے کول ہو گیا وا 11 وج کے 16 منٹ۔ تے الحمدللہ جی صبح دا ناشتہ جیہڑا نا اسیں ہلکا پھلکا کر لیا سی تے ہن دوبارہ جیہڑی نا ہلکی ہلکی بھکھ جیہی لگ رہی اے۔ ٹائم ہو گیا 11 وجے، 11:30 the time آ۔ تے جن تیکر کھانا شانا اون تیکر بن جائے گا، جن تیکر زیادہ تیز بھکھ لگے گی۔ تے انشاءاللہ جو وی بناواں گے تہاڈے نال انشاءاللہ شیئر کراں گے۔ الحمدللہ جی ہن نا سیب کھان دی واری آ گئی اے۔ جداں کہ تہانوں پتہ کل میں سیب منگوائے سیگے تے اگے میں اک کھاندی آں تے اج نا دو کھانے آ۔ تے نالے تہانوں دکھانی آں کہ کی بوائل کرن واسطے رکھیا۔ اک جیہڑی اے شکرقندی میری اے تے آلو والے پراٹھے بنانے آ۔ تے آلو جیہڑے آ نا بوائل کرن واسطے رکھ تے آ اج ہاف ای، تے نالے ایہناں نوں چھلنا نہیں ہیگا، ایتکی ایداں ای استعمال کراں۔ کین تاں بالکل ویہلی ہوئی پئی اے۔ ہاں؟ بوتلاں وی خالی ہوئی پئیاں، کین وی خالی۔ فیر پانی لے آواں جا کے دوڑ کے، کیونکہ اوئے ہوئے پٹاکے وجدے پئے۔ خیر، تھوڑا پچھے ہو کے بہہ، فیر تھوڑا پچھے ہو، کپڑے سڑدے آ۔ ماشاءاللہ جی، آلو پانی جیہڑا نا اوہ بوائل ہونے شروع ہو گئے آ تے پر ہجے نا کچی اے شکرقندی وی تے آلو وی۔ پانی جی میں الحمدللہ لے آیا، دو بوتلاں آ رکھیاں، ایہہ ہن ساڈے پینے چ استعمال ہو جائے گا۔ ہاں جی، کتھے پہنچے آلو مقدس؟ ہو گئے؟ چیک کر۔ کچے۔ چلو 10 منٹ ہور پئے رہن دے۔ آلو جی ساڈے ماشاءاللہ ہو گئے، تے کنڈی دھو لینے آں۔ ماں نے چنے کٹے سی، اوداں دے اوداں پئی۔ واہ امی جان واہ، دسیا ای نہیں۔ چلو۔ آلو کڈھ کڈھ فیر زیادہ گل جانے آ۔ تے کنڈی ادھر کر دے، کنڈی۔ کنڈی چ ای کڈھ دے اللہ۔ پرات نہ خراب کر۔ اے لکھ توڑ دتا ویسے ای توں۔ ماشاءاللہ، بڑا سوہنا آلو۔ ہائے، منہ چوں تاں پانی آ گیا ہونا تہاڈے چ۔ ہن نہ کڈھیں، میں تینوں لاہ دینا۔ ایہہ نہیں لال پانی۔ ایندے نال صحیح اے، پانی تھلے چلا جاؤ۔ نہیں، نہیں، توں آہ بڑی اے، لال پانی نوں کی کرنا؟ نہ، نہ کر، نہ کر، سارے آلوآں دی لتاں باہواں توڑ رہی ایں توں۔ آہ پھڑ۔ ایہدے نال کڈھ، سوکھے نکلے گے۔ ہن ویکھ کداں نکلدے۔ ہن ہے کوئی ٹینشن؟ پہلے سارے توڑی جا رہی سی۔ السلام علیکم۔ گڈ آفٹر نون امی جان۔ اٹھ گئے ہن، چک لیا کڑاہی آ؟ کی کرن لگے او؟ کپڑے دھونے۔ چلو۔ امی، کسے دن تاں چھٹی کر لیا کرو کپڑیاں دی۔ چھٹی اے۔ اچھا۔ ڈنڈا کتھے مقدس؟ ایتھے تاں کوئی نہیں پیا، چھوٹا پیا۔ بڑا کتھے اے؟ چھوٹا نہیں صحیح یار۔ او توں رہن دے۔ آ پھڑ۔ ٹھنڈے کی ہونے، آپاں اتوں کٹنا شروع کر دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ روٹی چ تے ٹھنڈا کر کے پاؤ۔ او روٹی چ آپے ٹھنڈے ہو جانا، او رلیا۔ ہاں؟ چل اے لے، توں کٹ لے۔ اے لے، کٹ۔ شاباش۔ چھلکے جی اسیں اتوں نہیں لاہے، کیونکہ ایہہ چھلکے جیہڑے ہوندے نا، ایہہ لاہن دے نہیں ہوندے۔ ایہہ دوسرے گلابی آلو۔ ہاں، بڑے اچھے آلو نیں۔ مرچاں کتھے پئیاں وچ؟ ہاں جی۔ دھنیا وی لے کے آنا۔ ہاں جی۔ دھنیا۔ ہاں جی، ہاں جی۔ لو جی، ماشاءاللہ، دھنیا ساڈا آہ ویکھو کنا پیا، اے لے۔ مرچاں دھوتیاں یا دھونیاں؟ ایہہ پانی مار لو فیر۔ توں آپ پاؤندی نا، توں کہنا سی مرچاں میں دھو کے رکھیاں ہوئیاں۔ جے میرے تے واری آوے تاں ایہہ وی پانی مار لو، ایہہ وی بھاویں دھوتی اے، بھاویں دھوتی اے، ایہدے ترڈی چڑھ گئی نی، کوٹ کدی چڑھ گئی ہونی۔ اپنی واری۔ دھوتیاں ہوئیاں۔ چار بتھیریاں؟ بہت۔ اک ہور کر لو، پنج۔ ہن اوہ وی دھو کے لیاواں؟ نہیں، چلو دوسری لال مرچاں پا لو۔ نہیں، رہن دے، لال نہیں پانی، لال نقصان دہ، سبز پا توں۔ اوہ بتھیریاں یار۔ تے فیر تھوڑیاں وا۔ چلو، ہور لے آؤنا۔ تن۔ ہیں؟ تن ہور لے آؤ، چھوٹی چھوٹی تن۔ تن دی بجائے میں پنج لے آیا، ایہہ بہتیاں چھوٹیاں سی، میں آکھیا۔ فیر ایہہ لو۔ ہن بریک بریک تسی کٹنی۔ کٹنیاں یا کٹنیاں؟ کٹنیاں۔ لو جی، اسی کنڈی دے وچ پہلے آلو کٹ لئے، حالانکہ پہلے مرچاں کٹنیاں سی۔ ہن دوجی کنڈی چک لینے آں۔ انجان بندے دا کم جیہڑا ہے نا، اوہ کدی وی پورا نہیں ہویا۔ ہاں جی امی، کوئی پیر تہاڈا ول ہویا؟ جتی ہن تاں اپنی دوجے پیر پا لو، بھیڑا لگن ڈیا۔ پیر نوں کوئی آرام ہیگا؟ ہیں؟ راتی تے تسی ویسے لت ہی نہیں کھچی، ایداں کھراٹے مار مار ستے ہو۔ نیند راتی آئی۔ نیند راتی آئی ہے؟ چلو شکر ہے، امی نوں راتی نیند آ گئی ہے مقدس۔ لو جی مرچاں ماشاءاللہ جیہڑیاں نا سبز میں کٹ لیاں مرچاں۔ اس طرح کر، مرچاں ساریاں نہ وچ پاویں، تھوڑیاں جیہاں پا ہیں، تاکہ اگر گھٹ ہوئی تاں ہور پا لواں گے۔ ٹھیک۔ تہانوں 20 روپے دینے ہن اوہ بوتلاں بوتلاں دے؟ ہاں۔ تے فیر اوہنے 30 کیوں دتے؟ بوتلاں دے دینے آ۔ اچھا، تے فیر ہن 30 کیوں دتے اوہنے؟ کھڑا ہے نا۔ اچھا، میری وجہ توں 30 دتے نے تہانوں؟ ہاں، میں تے پڑھی کوئی نہیں آندی۔ اچھا، میں ایم اے کیتا ہویا ہے۔ ہاں، تے بوتلاں دا میں ایم اے کیتا ہویا ہے۔ ہاں، ایم اے کیتا۔ ماں، اونج ای 30 روپے بندے ہونے دے چھڈے نے، میرا اوہنوں کوئی ڈر ہے؟ نہیں، 20 دینے اسی۔ اچھا۔ بوتلاں تاں چار پنج ہو جانا تے۔ گلاں سن لے ماں دیاں۔ ماں مینوں بدمعاش بنا دتا ہے۔ ہیں؟ میں بدمعاش ہاں امی؟ اچھا۔ میں بدمعاش ہاں؟ ہیں؟ بدمعاش ہاں؟ نہیں۔ تے فیر تاں تسی کہہ رہے ہو، تیرے ڈر توں نے 30 دتے نے اللہ۔ ہاں، ڈر توں وی ہے، میں تے پڑھی کوئی تے پڑھیا ہویا ساکھنا۔ اوہ تاں ہی تاں اس تیرے لئی کیتا ہے۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ جی، ایہہ نا شکرقندی مقدس دی پئی ہے۔ دھواں کنا نا نکلن ڈیا ہے تہاڈے۔ توں آلو والے پراٹھے نہیں کھانے، ہیں؟ میں شکرقندی کھانی۔ ہاں جی، تسی سوچ رہے ہووو کہ مقدس نے جی آلو والے پراٹھے کھانے، نہیں، ایہنے شکرقندی کھانی ہے۔ او ویری گڈ ماں، ٹھہر جاوے، میرے دل دی چادر۔ کلمبڑ، کلمبڑ کی ہوندا؟ میرے دل دی کرومبڑ۔ اوہ ماں کہندی ہے۔ امی، کرومبڑ ہوندا کی ہے؟ کرومبڑ کینوں سدے؟ میرے دل دی کرومبڑ۔ ہاں، میرے دل دی پیار۔ اچھا۔ ایویں مچھاں نہ پیاں۔ مچھاں آ گئیاں تہاڈے؟ نہیں امی، آ گئیاں مچھاں تہاڈے؟ نہیں، مینوں تاں کوئی نہیں مچھاں۔ ویکھ کیاں ہے؟ آ ہے گئیاں تہاڈے مچھاں، شیشے چ ویکھو جا کے منہ۔ او، ملوں ہی اوویں ہوندی ہے۔ اچھا۔ تھوڑا نمک پائیں۔ توں ادھر کی کرن ڈئی؟ میں کہیا میں ٹکیاں بیل کے نا پرات چ رکھ دینی آں تاکہ فیر اُتے پاؤنی سوکھی ہو جائے۔ اچھا، یعنی کہ چھیتی پک۔ ہاں، ایہہ گل وی صحیح ہے، مینوں بنانیاں نہیں نا اس طرح آنیاں سی۔ ہاں۔ ٹکیاں بنا دے تے فیر میں اوویں تھپ تھپ کے پا دیاں گا، ہیں؟ ٹھیک۔ گڈ ہو گیا۔ Thank you بیگم۔ جزاک اللہ۔ مذاق اللہ کہ جزاک اللہ؟ جزاک اللہ۔ ہاں جی، میں سمجھیا، یقین کر کہندی مذاق اللہ۔ اللہ معاف کرے۔ میں جی ہن ادھر اُتے رکھی چائے، کیونکہ چائے پہلے پکے گی، فیر پراٹھا بنے گا، نال ہی چائے پکی ہوئے گی تے نال کھاواں گے آلو والا پراٹھا، چائے۔ آئے ہائے، آئے ہائے۔ بسم اللہ الرحمن الرحیم جی، پتی جی میں پا لئی ہے تے ہن رہ گئی شکر۔ آئے ہائے، شکر والی چاہ دا یقین کر جو اک نقصان کوئی نہیں، تے اک شکر والی چاہ the test, مزہ، سواد، کیا بات۔ اوہ زیادہ پایا نہ جاوے کتے گلاں گلاں چ۔ روٹی کی اوتھے گھڑ رہی ہیں، بنا رہی ہیں؟ ہاں جی۔ اچھا، ایتھے ہن روٹی بنائیں گی، ہیں؟ فیر ایتھے ہتھ تے پا کے تے فیر اوتھے جا کے توے تے پائیں گی۔ ہاں جی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اج جی دیکھو، دوڑ کے کوئی بندہ روٹی بناندا؟ چلدے پھردے کدی کسے نے روٹی بنائی یوٹیوب تے؟ اسی اج ریکارڈ توڑ دتا۔ چل لیا فیر، لیا، لیا۔ توا گرم ہو گیا۔ آ جا، آ جا، آ جا، چھیتی آ جا، ایتھے پا، ایتھے پا، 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 روٹی پا۔ یار، روٹی پا توں۔ توا ایتھے رکھ دے۔ اے لا۔ واہ جی واہ۔ ادھر بھاویں روٹی تیری ڈھلک کے تھلے گر جاوے، ہیں؟ نہیں، نہیں۔ آہا، آلو والا پراٹھا، اوہ وی تر تر کے، چل چل کے۔ کم جی اینا کوئی نہیں اوکھا ہوندا، بس بندہ کرن والا ہووے۔ اسی ہن دیکھو دونوں میاں بیوی بھج نس کے چھوٹا موٹا رل مل کے آپ ہی ہولی ڈاڈو کری جا رہیا۔ اوہ میری مدد کراندی زبردستی، میں زبردستی اوہدی مدد کردا واں۔ تے انج اسی خوشی خوشی چ اپنا کھانا شانا بنا لئیدا ہے۔ ہاں جی۔ اور نال پیاری جنت نوں بٹھا کے کھلا لئیدا ہے۔ جنت؟ روٹی چھک۔ کیا بات ہے تیری۔ ایداں دباؤ نا۔ ہائے ہائے ہائے۔ مقدس، میں ایہنوں پکانا واں، ہیں؟ توں ہور اوتھے جا کے کڈھ لا، تاکہ اپنی اگ ضائع ہون توں بچ جائے۔ کی خیال ہے؟ ہاں؟ نہیں، اوہ بنی ہوئی ہے۔ اچھا۔ اتے انج پا دوں۔ جیویں زیادہ گھیہ لگے نا، اچھا۔ رڑی ہووے تے زیادہ مزہ کردا۔ اچھا، گھیہ زیادہ لان نال کرسپی ہوئے گی۔ کھانی ہوندی ہے تے بندہ ایداں گھیہ لگا کے کدی کدی تے کھا ہی لے، روز نہ بندہ کھاوے، کیوں روز نقصان ہوندا۔ ہاں، تے کھانی کنے ہے؟ صرف اماں جی تے میرے شوہر جی۔ اچھا، میں کہیا شاید کدے اپنا نام نہ لے لوے، کیونکہ تیرا پتہ نہیں نا، تیرے تے منہ چ پانی بہت سارا آ رہیا، ٹیوب ویل چل رہیا ہے۔ آ نال کھیت ہیگا، ادھر پانی لا آؤندے آں، تینوں کھڑا کر دیندے۔ پراٹھے، میرا سادے پراٹھے نوں وی بڑا دل کردا، پر نہیں کھاندی۔ گڈ ہو گیا، اچھی بات ہے۔ کوئی نہیں، تھوڑے جیہے اوکھا ٹائم بندہ کڈھ لیندا وا۔ ماشاءاللہ جی، دیکھو تسی، روٹی پھل کے بنائی ہے مقدس نے، کیا بات ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، الگ الگ ہو گئی، یقین کر جا۔ تے حالانکہ میں روٹی دے اُتے بیٹھا ہاں تے میرا بہت دل کرن ڈیا۔ روٹی دے اُتے نہیں، پیڑھے دے اُتے بیٹھے۔ پیڑھے دے اُتے تے بیٹھا، لیکن روٹی، کیا بات ہے۔ گڈ ہو گیا بیگم۔ جلدی آ جا دوجا لے کے۔ امی جان، سرکار، چھوڑ دیو سارا کچھ، آ جاؤ۔ VIP تے مزے والا آلو والا پراٹھا اکھاں مار رہیا ہے تے تہانوں بلا رہیا ہے۔ آندے پئے، آندے۔ آ جاؤ، آ جاؤ چھیتی چھیتی۔ لو جی، امی دی چارپائی اندر پئی ہے تے اوہ نال کڈھ دینے آں تے بیٹھا کے امی نوں کھلانے آں۔ آ جاؤ امی، آ جاؤ، تہاڈی ایہہ روٹی بنی پئی ہے، چھڈ دیو، ٹھنڈی ہو گئی، فیر کھان دی نہیں رہ جانی۔ آ جاؤ، میں تہاڈی منجی رکھ دتی۔ لو جی، ایتھے گدا بچھا دتا۔ ایتھے ہن میں بہہ کے، تکیہ وی لیا دیاں کہ تکیے دی نہیں ضرورت؟ ہیں؟ تکیہ لے آواں کہ رہن دیاں؟ نہیں، نہیں، اوہ اوداں ہی پئی ہے۔ تکیہ چک لیاواں کہ رہن دیاں؟ کیہڑا تکیہ؟ سرہانا رکھنا کہ نہیں؟ نہیں، رہن دے۔ اچھا، چل آ جاؤ فیر۔ ایہہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم۔ آ جا امی، آ جا۔ اوئے ہوئے ہوئے، یقین کر جاؤ، ایہہ ہن کھلنی کتھوں ہے؟ تہانوں دکھاواں، آہ تھلیوں دیکھو۔ اوئے ہوئے ہوئے، مزہ آ گیا۔ گلاس دھو کے پانی لیا دیاں؟ ہاں۔ تسی شروع توں کرو، پانی میں لیا دینا۔ ہاں، چکی پھردے سی۔ بوتل پئی تے آ گلاس پیا۔ آہ بوتل پئی ہے، ایہدے وچ تاں ہے ہی کوئی نہیں۔ آہ وڈی نہیں بوتل، ایتھے میں رکھ دی ہے پر۔ اچھا، آہ پئی ہے۔ اے لو، بسم اللہ کرو۔ لو جی، پہلے امی جان دی روٹی سب توں پہلے بنائی ہے تاکہ امی نوں بھکھ لگی ہے۔ آہ دیکھو نا، دھپ تہاڈے پچھوں آ رہی ہے، ٹینشن نہ لوو۔ لو امی جان، صابن لا کے سوہنا چمکا کے گلاس دتا ہے۔ صحیح ہے، ہن راضی ہو؟ ہاں، آ مینوں دے۔ کی دیاں؟ آ ڈبہ۔ لو جی، امی دا آ ڈبہ، ایہدے توں بغیر امی نے روٹی نہیں کھانی ہوندی۔ اے لو، دکھا تاں سہی امی روٹی، منہ چ پانی تاں آنا چاہیدا جیہڑے دیکھ رہے ہن، تاکہ اوہ بنان گے تے چھیتی چھیتی کھان گے۔ کھولو۔ میرے منہ چ پانا ہے؟ او ماشاءاللہ، بسم اللہ۔ مزہ آ گیا جی۔ آ پونا دا۔ میں تے کہیا، تسی جیہڑے دیکھ رہے نے اپنی ویڈیو، انہاں دے منہ چ تسی پان لگے ہو۔ انہاں دے منہ چ وی پاؤ۔ ہاں؟ جیہڑے اپنی ویڈیو دیکھ رہے، انہاں دے منہ چ وی پاؤ۔ اے لو۔ پاؤ۔ لو جی، امی دی روٹی کھا لو ہتھاں نال۔ صحیح ہے امی، سواد دی ہے؟ کھا لو، کھا لو۔ بسم اللہ کرو۔ ہاں۔ امی کہندی سی، انہاں دے سی، توں کھا، انہاں دے پہنچ جائے گی۔ وچ رکھ لو نا، روٹی ٹھنڈی ہو جانی جے۔ سالن وی وچ پیا جے۔ سالن نال کھانی نال تے سالن نال وی کھا لو۔ ہو گئیاں؟ ہاں جی۔ میریاں تن روٹیاں بنانیاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ کیونکہ ہن کھانی تے کل صبح نوں ہی کھانی فیر۔ اچھا۔ ہاں، زندگی دا پتہ کوئی نہیں، کھا تے رج کے لو نا، کیونکہ سارا دن کم کرنا ہوندا، روٹی ویسے ہی ہضم ہو جاندی ہے۔ ماشاءاللہ۔ کٹھے ہی تن بنا لا، ہیں؟ فیر بار بار ادھر آئیں گی، کیونکہ اتھے جی کھڑی ہو کے روٹی نوں ویل رہی مقدس، اوتھے پیڑھا ہے، اوتھے بہہ کے فیر روٹی ویلی نہیں جاندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس کہ ہور؟ بس، بس، بس۔ او اک منٹ، اک منٹ، اک منٹ۔ تھلے اگ کوئی نہیں۔ لا دے۔ اوئے، ہتھ سڑ گیا۔ توا گرم رکھ دے۔ لو جی، ہن ایہہ میری روٹی آ گئی، ماشاءاللہ۔ کیا بات ہے، سواد نہیں آ گیا بادشاہ؟ سلوٹ ہے تینوں، یقین کر جا کمال کیتی، کیونکہ اج میں سوچ رہیا سی کہ میں اج جنگ لڑنی ہے آلو والے پراٹھے نال، کیونکہ میں پہلے کدی بنائے نہیں، لیکن تینوں وی نہیں سی کہہ رہیا میں، لیکن توں آپے میرے دل دی گل سمجھ لئی۔ بہت شکریہ۔ جزاک اللہ۔ آئے ہائے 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 ہائے۔ اک گل ہے ویسے، جیہڑے ویڈیو دیکھ رہے ہونے نا، اوہ مینوں دل دے وچ کہہ رہے ہونے کہ یار، ایہہ بندہ بڑا چلاک ہے، ساڈے منہ چ جان بجھ کے پانی لیا رہیا۔ کیوں امی؟ کیونکہ میں یقین کر جو خوش ہی بڑا کہ جنے اج مزیدار تے کرسپی آلو والے پراٹھے بنے۔ امی دے دو دیکھے نا، ماشاءاللہ پراٹھے بہت پیارے سی تے میرے وی ماشاءاللہ بہت پیارے نیں۔ چولہا بند کر دیاں؟ بند کر دو، روٹی سڑ گئی۔ لو جی۔ اوئے ہوئے، پھل ویکھو کداں رہیا، ماشاءاللہ۔ آہ تھوڑا جیہا جل گیا ویسے، ہے نا؟ چلو کوئی نہیں، خیر ہے۔ اگ تیز ہو گئی۔ ماشاءاللہ، دیکھو یقین کر جو، ہن تاں تہاڈے منہ چ پکا پانی آیا ہونا۔ کمال نہیں ہوئی پئی؟ اوئے ہوئے، سرنگ ہی بن گئی، کیا بات ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہاں جی؟ ہاں، لسی۔ لسی؟ تے امی تسی ٹائم دسدے تاں لسی بنا لیندے۔ ایہدے چ کیہڑی گل؟ آپاں کیہڑا K2 پہاڑ نوں سر کرنا؟ اے لا۔ لا کے رکھ، اونی دیر میں چائے گرم کر لواں، جنی تک میں کھاواں گا تے دوجا بن جائے گا، ہیں؟ ماشاءاللہ جی، میں بسم اللہ کرن لگا تے تسی پراٹھا دیکھو، یقین کر جو، کیا بات ہے۔ تے مینوں پکا یقین ہے کہ تہاڈے منہ چ ہن پانی آ رہیا ہے۔ تے تسی کمنٹ کر کے ضرور دسنا کہ بھائی، ہے مقدس، کہ بھائی اسی ہنے پراٹھا بنان لگے آں، ہیں امی؟ کمنٹ تسی ضرور کرنا، میری یوٹیوب فیملی، جدوں ہی تسی میرا ولاگ ساڈا دیکھنا ہے نا۔ جنی دیر تک نا یوٹیوب فیملی نے ویڈیو دیکھنی ہے نا، اونی دیر تک نا رات وی ہو جانی ہے، کھانا شانا کھا کے۔ رات دیکھن گے تے انہاں رات ہی شروع ہو جانا پراٹھے بنانا آلوآں والے۔ میرے کول لکھوا لے، کچھ بھین بھائیاں نے رات ہی شروع ہو جانا۔ تے فیر میاں بیوی ایہہ کہنا، میاں نے کہنا بنا دے، بیوی نے کہنا ہن کی بنانا؟ جے بیوی دا دل کرے گا تاں فیر رل کے دونے بنان گے۔ تسی وی ساڈے طرح رل کے جی بنایا جے میاں بیوی، تاکہ تہانوں کھانے چ وی مزہ آوے۔ کیوں امی جی؟ آہ جی میری چاہ پئی ہے تے میں جی ہن بسم اللہ کرن لگا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مقدس، ویسے جنے توں پراٹھے بنائے ہے نا، ایہہ تاں دو ہی نہیں میرے کول مکنے۔ ایڈے وڈے پراٹھے، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن جی بھرنے آں چائے دا گھٹ۔ آہا، شتر تہانوں سنی ہونی آواز چاہ دے گھٹ بھرن دی۔ دیکھو، کی ہویا؟ او خیر۔ میں پراٹھیاں دا نا، اللہ، اللہ۔ ذکر کر رہی ماں، ماشاءاللہ۔ ماں، اج کاہدی اینی خوشی ہے اللہ دی؟ اللہ، اللہ۔ ساہ چڑھ کے چھڈ دیو۔ ساہ چڑھ کے، چڑھ کے۔ نہیں، خوشی کاہدی ماں، دس صحیح۔ خوشی او، اسی پروٹھے پکائے۔ اچھا۔ اسی رج کے کھادے۔ اچھا۔ ودھیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑے ودھیا ہی۔ اچھا۔ اسی کھادے نیں تے پیٹ بھر بھر کے کھادا۔ اچھا۔ ودھیا۔ تے فیر ہن دو تے روٹی نہیں کھانی؟ پروٹھے نہیں، روٹی میں دو تے کھانی نہیں۔ امی میرے لئی گلاں کری جا رہی ہے۔ اج روٹی نا رج کے اساں کھادی ہے، تے کولی روٹی ہے، میں رج کے کھادی اج۔ پروٹھے، اللہ دی ذات دتا ہے، تے اساں پروٹھے پکائے نے، تے رج کے کھادے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بالکل امی، رج کے۔ جیہڑا نا اج خوشی آ، مینوں خوشی چڑھی۔ اللہ دا شکر ادا کرو اینے۔ اللہ تو نہیں کھائی دی روٹی۔ اچھا۔ تے میں رج کے کھادی۔ اج روٹی منہ چ پائی ہے کہ سخت لگی ہے یا کھر گئی؟ اج مینوں کولی روٹی لگی ہے۔ تے فیر روز امی نوں آلو والے پراٹھے بنا دتے کریے، ہیں امی؟ اج مینوں ودھیا لگے تے میں رج کے روٹی کھادی۔ او خیر، میں قربان جاواں، واری واری جاواں اپنی ماں توں، اپنی جان توں، اپنی زندگی توں، اپنے روح توں، ہاں۔ اللہ خیر کرسی۔ شکر ہے اللہ دا، جے شکر ہے۔ مولا دیندا ہے، اوندا۔ بالکل جی، اللہ ہی دیندا ہے۔ سانوں واہ کائنی، مولا دیندا ہے تے اسی جی امی، مولا دیندا ہے تے اسی کھانے آں۔ بالکل۔ پروٹھے پکا۔ کھانا تاں الحمدللہ کھا لیا آپاں پیٹ بھر بھر کے، تے جیہڑے آہ اینا سوغات وڈی پئی ہے، ایہہ کی کرنا؟ انہاں دا برتن اینے دھون والے، ایہہ وی پئے ہے، آہ کنڈی وی پئی ہے، آہ کنڈی تے کپ وی پیا۔ میں کہیا میں تے برتن اک جگہ تے اکٹھے کیتے نا، تے تسی علیحدہ علیحدہ تھاں تے رکھیا، کوئی تندور تے رکھیا، کوئی منجی تے رکھیا، کوئی ادھر کڑونجی دے تے رکھیا۔ تے دھونے نہیں ہے؟ دھونے ہی ہیں۔ تے فیر کنے دھونے؟ بڑی چلاک۔ چلو جی، ہن آخری کم ساڈا رہ گیا، ایہناں نوں فریش کر لئیے۔ آہ دیکھو قینچی پئی۔ کتھے؟ لے، ماں دے کم ویکھ لو۔ سانوں جی گھنٹہ ہو گیا قینچی لبھدے پئے نوں۔ تے بھانڈے دے تھلے لکی۔ بھانڈیاں دے تھلے رکھی اے، رکھی وی امی اے۔ تے بھل گئی۔ ساریاں نوں کملیاں کیتا اے۔ سارا کمرہ جی میں ادھر ادھر دیکھیا، قینچی نہیں لبھی۔ ہن بھانڈے چکے تے تھلے پئی سی۔ دراصل امی دے نال اے تے امی نے شیمپو دی پڑیاں کٹنیاں ہوندیاں۔ الحمدللہ جی، کھانا شانا کھا کے دوپہر دا تے برتن شرتن سارے دھو دتے آ۔ ہن صرف رہ گیا وا اوتھے چلھے دے کول، جتھے اسی چلھا بالیا سی نا، اوتھے نا چلھا چکنے والا رہ گیا، لکڑیاں وغیرہ تے پیڑے وغیرہ اوہ سیٹ کر دیں، فیر سارا کھلارا جیہڑا مکمل کمپلیٹ ہو جائے گا سیٹ۔ قدس، کرسی چک لے جے چک سکنی تاں، باقی آہ سامان میں چک کے رکھدا۔ نہیں جی، ایتھے رکھیے کیونکہ جی نال ہی ہوا وی چل پئی۔ ہیں؟ ہوا وی چل پئی ٹھنڈی۔ ہاں، نال ٹھنڈی ہوا وی چلنی شروع ہو گئی اے جی۔ کرسی دے اُتے رکھ دے اس طرح۔ اوئے۔ کیوں؟ آہ ایتھوں لگیا، آہ پیڑا لگیا۔ آہ وٹا کتھے گئی؟ اوہی تے کہہ رہیا، پیڑا لگیا تے ادھر چوں ادھر آیا۔ اے لے، توں اینوں لپیٹ، کھڑ کے جیہڑا کم ہو سکدا اوہ تاں کرنا۔ اینوں میں رکھدا چک کے۔ چلھا جی اسی ایتھے رکھ دتا۔ ایہہ رہ گئیاں لکڑاں، ایہناں نوں وی اوتھے رکھ دینے۔ آہ منجی مقدس، منجی امی دے اندر پا دئیے ہن، کیونکہ شام وی ہو رہی، ٹھنڈ وی بن گئی اے۔ دروازہ کھول، میں منجی لے آواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذاناں وی ہو رہیاں تے میں منجی رکھ کے چلیا مسجد۔ ہاں۔ آ جا، آ جا، کنڈی لا لا، فیر میں مسجد چلیا انشاءاللہ۔ مقدس نے کنڈی نہیں دتی تے ہے وی اندر ہی۔ السلام علیکم۔ کنڈی نہیں توں لائی دروازے دی، اللہ دی بندی، جدوں میں مسجد گیا۔ چیتا بھل گیا۔ میں تینوں حالانکہ کہہ کے وی گیا۔ کی کھا رہی؟ واؤ، شکر قندی۔ کداں دی؟ مالٹے دا جوس۔ نمک تے نہیں پایا؟ نہیں۔ صرف مالٹے دا جوس آ تے شکر قندی۔ ٹرائی کر کے۔ نہیں، میں نہیں کھانی۔ میں پیٹ بھر کے کھادا پراٹھے دو۔ ماشاءاللہ جی، اج جیہڑے نا آلو والے پراٹھے بنائے سی، پر اماں جی نوں اور عمران نوں میں آلو والے پراٹھے دتے، آپدا میں سادہ روٹی بنائی سیگی۔ تے ہن جیہڑا نا میں آپدے واسطے شکرقندی وی نال بوائل کیتی سی، تے نا ہن میں کٹ کے تے وچ مالٹے دا جوس پایا تے ماشاءاللہ شکر الحمدللہ اللہ پاک نے نا بہت مزیدار کھانا عطا کیتا۔ تے اس نال جی اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اللہ حافظ۔